صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، بن کے سرکار کا مہمان مدینے میں رہے، مجھ خطا کار سا یاد آتی ہے مجھے اہل مدینہ کی یہ بات، یاد آتی ہے مجھے اہل مدینہ کی یہ بات کہ زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے، زندہ رہنا ہو تو انسان مدینے میں رہے، مجھ خطا کار سا انسان دور رہ کر بھی اٹھاتا ہوں حضوری کے مزے، دور رہ کر بھی اٹھاتا ہوں حضوری کے مزے، میں یہاں اور میری جان مدینے میں رہے، میں یہاں اور میری جان مدینے میں رہے، مجھ خطا کار سا انسان مدینے میں رہے، یوں ادا کرتے ہیں عشاق محبت سے نماز،
شک محبت سے نماز کہ سجدہ کعبہ میں ہو اور دھیان مدینے میں رہے کہ سجدہ کعبہ میں ہو اور دھیان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ سبحان اللہ۔ چھوڑ آیا ہوں دل و جان یہ کہہ کر عزم، چھوڑ آیا ہوں دل و جان یہ کہہ کر عزم کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے مجھ خطا کار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے مجھ سبحان اللہ۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سونے دا نام سونا، سونے دا نام سونا، ہر مرض دی دوا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی، بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولی، منگدا جو آپ کولوں بر دے نے آپ جولی، منگدا جو آپ کولوں بر دے نے آپ جولی، در در تے او نہ جاوے، در در تے او نہ جاوے، سونے دا جو گدا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے، سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ ذکر رسول کر کے دل اپنا شاد کر لیں، ذکر رسول کر کے دل اپنا شاد کر لیں، مشکل پوے جو کوئی سونے نو یاد کر لیں، مشکل پوے جو کوئی
سونے نو یاد کر لئی نام نبی دا صدقہ نام نبی دا صدقہ ٹل جاندی ہر بلائے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے نام نبی دا رکھیا اللہ نے خود خیالے نام نبی دا رکھیا اللہ نے خود خیالے جے اذاناں وچ وی نالے تے نمازاں وچ وی نالے جے اذاناں وچ وی نالے تے نمازاں وچ وی نالے رب ایس تو جدا نہیں رب ایس تو جدا نہیں نہ رب تو جدا ہے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے سونا مدینے والا دکھیاں دا آسرا ہے بالغ اللہ بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ کمال حسن حضور ہے وہ کمال حسن حضور ہے کہ گمان نفس جہاں نہیں کہ گمان نفس جہاں نہیں یہی پھول ہار سے دور ہے یہی پھول ہار سے دور ہے یہی شمع ہے کہ دعا نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ بخدا خدا کا یہی ہے در بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ ہو درود تجھ پہ بھی
تیرے لال پر بھی سلام ہو، تیرے لال پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، تیری گود کتنی عظیم ہے، ملا جس کو ماہ تمام ہے، بالغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسن جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، کروں تیرے نام پہ جاں فدا، کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جہاں دو جہاں فدا، نہ بس ایک جہاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، بالغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسن جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، گوئی لامکان کے مکین ہوئے، وہی لامکان کے مکین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، سر عرش تخت نشین ہوئے، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ نبی ہے جس کے ہے یہ مقام، وہ خدا ہے جس کا مکان نہیں، بالغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسن جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ، کروں مدح اہل دور رضا، کروں مدح اہل دور رضا، پڑھ اس بلا میں میری بلا، پڑھ اس بلا میں میری بلا، میں گدا ہوں اپنے کریم کا، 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 میں گدا ہوں اپنے کریم کا،
کا میں گدا ہوں اپنے کریم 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 کا میرا دین پارائے نا نہیں بالا غلولا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن الجمیع حساب ہی صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ. ہے صبا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام و سحر یاد کرتے ہیں آپ کو شام و سحر بے سہارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں ظاہر طیبہ تو مدینے میں پیارے آقا سے اتنا کہہ دینا ظاہر طیبہ تو مدینے میں پیارے آقا سے اتنا کہہ دینا آپ کی گرہ کو آقا آپ کی گرہ کو آقا بے سہارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کے سو بینی بینی مہکتی وہ خوشبو اللہ اللہ حضور کے سو بینی بینی مہکتی وہ خوشبو جس سے معمور ہے فضا ہر سو جس سے معمور ہے فضا ہر سو وہ نظارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں چاند کی بلائیں لیتا
چاند جن کی بالائیں دیتا ہے اور تارے سلام کہتے ہیں ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے لب ہمارے درود پڑھتے ہیں لب ہمارے درود پڑھتے ہیں دل ہمارے سلام کہتے ہیں ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا حاجیو مصطفیٰ سے کہہ دینا حاجیو مصطفیٰ سے کہہ دینا مل کے سارے سلام کہتے ہیں گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول دست بستہ ہیں کھڑے آقا جی حاضر غلام پیش کرتے ہیں غلامانہ سلام اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایها الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا اعبد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبد رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى
هدى من ربهم أولئك المفلحون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من الرجال ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى محمد وبارك وسلم صلى الله على محمد صلى الله عليه وآله وسلم صلى الله على حبيبه محمد وعلى وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم صلى الله تعالى عليه وآله وسلم الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين ایک دفعہ سورۃ فاتحہ شریف 3 اور سورۃ اخلاص 5 دفعہ آیت کریمہ جڑا کلام پاک پڑھے قبول کیجیے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا حنان یا منان یا حنان یا منان یا حنان یا منان اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا رحمن الراحمین خیر الراحمین یا رحمن الراحمین خیر الراحمین یا رحمن الراحمین خیر الراحمین یا اللہ یا سلام یا سلام یا سلام یا مومن یا مؤمن یا کریم یا رحیم یا غفور الرحیم یا غفار یا ذو الجلال والاکرام یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم یا خالق یا مصور یا جمیل یا مالک یا قدوس یا باسط یا اللہ یا ودود یا رؤوف یا شکور یا حلیم یا حافظ یا حفیظ یا ناصر یا نصیر یا غنی یا مغنی یا اللہ یا غنی یا اللہ یا غنی یا وہاب یا رب اللہ المستعان اللہ المستعان اللہ المستعان اللہ المستعان یا کریم یا کریم یا رحیم یا رزاق یا فتاح یا مجیب یا مجیب یا وہاب یا وہاب یا مجیب یا کریم یا کریم یا بر یا بر یا بر یا بر یا رحیم یا رحیم یا رحیم یا رحیم یا کریم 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 یا کریم
کریم یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا پاک پروردگار عالم جو کچھ بھی اس محفل پاک دے وچ تیری دتی ہوئی توفیق نہ تیرے پیارے محبوب دی رحمت پاک دے نال دروشی دے نظرانا انہاں بچیاں نے پڑھیا جو انہاں پڑھ کے میرے ملک کی تلاوت کلام پاک درود و سلام حضور دی پاک بارگاہ وچ پیش کیتا گیا یا پروردگار عالم 72,000 کلمہ شریف 3 لاکھ درود شریف ایک قرآن ایدہ بھی سواب سے اسی لفظوں کا سواب یا پروردگار عالم جو میں کلمہ کلام پڑھے مولا کریم وہ سے اسی لفظوں کا سواب جو انہیں پڑھ کے میرے ملک کیتا مولا کریم وہ سے اسی لفظوں کا سواب جو کوئی لنگر شریف پیش کیتا جا رہا ہے یا اللہ جی ادا بھی سواب یا اللہ جی سارے دا سارا سواب حدیعتاً تو فتن سرکار دو عالم سے سلم کی پاک بارگاہ پیش کرنے مولا کریم تیری پاک بارگاہ پیش کرنے یا اللہ نے اپنی شان دے مطابق قبول فرما دے اپنی شان دے مطابق اجر و ثواب آمین یا اللہ جی سارے دا سارا سواب بالخصوص سرکار دو رسول دی پاک نو سہل سواب کر دیں پروردگار نے اپنی پاک بارگاہ قبول و منظور فرما یا سرکار دو عالم سے سلم نے اپنی پاک بارگاہ قبول و منظور عطا فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دینا بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سونے والدین کریم نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات نبی پاک علیہ السلام دی بیٹیاں بیٹے صحابہ کرام صحابیات تبع تابعین شہید کربلا شہید و شہید بدر حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار دو عالم وسلم دی روزے میں شرکت کرنے والی جنی بھی ممنوعات ہیں اولیاء اعظام بزرگان دین مولا کریم سب دی نور سے رسول کرتے ہیں یا بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی حضرت کرم اللہ وجہ آپ دے نواسے امام حسن امام حسین پنجتن پاک بارہ امام بالخصوص امام جعفر صادق رضی اللہ تعالیٰ دے نور سے علیہ ثواب کر دیں حضرت غازی عباس علمدار دے نور سے علیہ ثواب کر دیں حضور دی امت بالخصوص حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دے نور سے علیہ ثواب کر دیں یا اللہ جلے دنیا تو لا وارث مومن مومنات ٹوٹ گئے یا اللہ جنہ پیچھے کوئی فاتح شریف آنے نہ پڑی یا اللہ جنہ نور سے علیہ ثواب کر دیں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نلائن پاک دا صدقہ بالخصوص میرے جد امجد سید ظریف حسین شاہ آپ دے نانک پاک دادر پاک آپ دے والدین کریم ہیں آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے آپ دے مرید آپ دے ہاتھے بھی جنہیں بھی دفن مولا کریم ان دی روحان بھی سہل ثواب کر دیں آپ دی روح پاک نے سہل ثواب کر دیں آپ دی وسیلہ ملن آپ دی اولاد سید میرا اصغر شاہ میرا دربار شاہ میرا اکبر شاہ آپ دی اولاد آپ دے مرید آپ دے عقیدت مند آپ دے ہاتھے بھی جنہیں بھی دفن یا مولا کریم جتنے جتنے بھی دفن عقیدت مند سب مومن مسلمان دی روح سہل ثواب کر دیں یا اللہ سید غلام حسن شاہ سید غلام علی شاہ سید قیم علی شاہ سید چراغ علی شاہ درون سہل ثواب کریں سید ہاشم حسین شاہ سید میرا محمد فاضل شاہ سید قطب حسین شاہ سید گل بادشاہ سید کامل شاہ سید عاشق حسین شاہ سید مشتاق حسین شاہ فیاض حسین شاہ الطاف حسین شاہ شبیر حسین شاہ بشیر حسین شاہ قلب حسین سید نظر حسین شاہ سید خادم حسین شاہ سردار حسین شاہ احمد حسین شاہ مشتاق حسین شاہ ریاض حسین شاہ سید میرا شاہ سید باقر شاہ مشتاق شاہ یا اللہ جی میری دادی جی میرے پردادی جی میرے نانی جی میرے نانا جی میرے چارے خالہ جی میرے پھوپھی جی میرے مامی جی میرے ماما جی میرے پھوپڑا جی روح سہل ثواب کرنے شاہ دے روح سہل ثواب کر دیں یا اللہ بابا کولا ٹھیکیداروں دے خاندان دے جنہیں دنیا سماگ روح سہل ثواب کر دیں پٹھان دے روح فضل اللہ دے روح سہل ثواب کر دیں قادر دے روح سہل ثواب کر دیں یا اللہ جنہیں بھی ہر بزرگاں دے تعلق و نسبت والے مومن مومنات جتنے جتنے بھی دفن مولا کریم سب دی روح سہل ثواب کر دیں یا اللہ بالخصوص میرے پیر و مرشد دی روح سہل ثواب کر دیں آپ دے والدین کریم ہیں آپ دی دادی پاک دادا پاک آپ دی زوجہ آپ دی پھوپھی آپ دے بھائی آپ دے آستان پاک نہ جتنے بھی نسبت و درجات ہیں مومن مومنات اولیاء اعظام بزرگان دین خدمت گزار سب دنیا سب ماگ روح سہل ثواب کر دیں آپ دی ہاتھے بھی جتنے بھی دفن مولا کریم سب دی روح سہل ثواب کر دیں صوفی محمد اسلم دے والدین دے روح سہل ثواب کر دیں والد روح سہل صوبیدار بشیر دے روح سہل ثواب کر دیں حضرت ابراہیم ضرور سہل ثواب کر دیں حضور خواجہ حمید الدین سیالوی متزلہ حضرت خواجہ حمید الدین سیالوی رحمۃ اللہ علیہ ضرور سہل ثواب کر دیں یا پروردگار حضور خواجہ قمر الدین سیالوی حضرت ضیاء محمد دین شمس العارفین پٹھان خواجہ نور محمد محمد الفیر اسماعیل شاہ محمد حسین شاہ گدنفر حسین شاہ میاں شیر محمد شریف پوری بابا فرید بختار کاکی ضرور سہل ثواب کر دیں حضرت خواجہ محی الدین چشتی حضور نظام الدین اولیاء باقی باللہ اعلیٰ حضرت پادر علوی تاج الشریعہ میاں میر صاحب میر خسرو حضور داتا گنج بخش دمڑیاں سرکار میاں محمد بخش امام بری سکال لال شاہ بادشاہ شہباز کلندر بہاؤدین زکریا ملتانی شاہ رکن عالم سلطان باہو حضرت باشدانی جنید بغدادی مولانا روم امام غزالی امام شاہ امام احمد امام مسلمان
شاہ تبریز دے روح نو سہل ثواب کردے ہیں پیر میر علی شاہ دے روح انہاں دے جتنے خاندان دے روح نو سہل ثواب کردے ہیں پیر حیدر شاہ پیر مراتب علی شاہ پیر علاؤدین صدیقی پیر کبیر شاہ روح نو سہل ثواب کردے ہیں ممتاز قادری علم دین شہید عامر چیمہ دے روح نو سہل ثواب کردے ہیں سلسلہ طریقہ چشتیہ نے اپنے سرگریا ویسیہ قادریہ شاذلیہ ویسیہ کنے بلال سلیمان فارسی حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سہل ثواب کردے ہیں یا اللہ سلطان باہو حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ وسلم یا بالخصوص آج دی محفل دا آج دا ذکر کلام مولا کریمہ پڑھیا گیا مولا کریمہ بالخصوص یا اللہ دے سارے ثواب حضور خواجہ حمید الدین سیالوی روح پاک کو سہل ثواب کر یا اللہ آپ دے درجات دی بلندی عطا فرما یا اللہ آپ دے قبر تے کروڑاں رحمتاں فرمائیں یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے یا اللہ اپنے محبوب دے کریمی دے صدقے یا اللہ انہاں دی درجات دی بلندی عطا فرما یا اللہ انہاں دی قربت تے اپنے پیارے محبوب دی بے شمار رحمتاں فرمائیں یا اللہ انہوں نے سرکار دی امت دے واسطے جنیاں بھی دعاواں کیتیاں اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرمائیں یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ انہاں دے خدمت منداں نوں صبر عطا فرمائیں یا اللہ جڑا سبق دے دین یا اللہ سب دے چلنے دی توفیق عطا فرمائیں یا پروردگار عالم اس آستانے پاک میں شاد و باد رکھیں یا اللہ آپ دے وسیلہ جمیلہ جو تیری بارگاہ چرچ کی تھی قبول منظور عطا فرما یا اللہ پاکستان عراق ایران فلسطین جنیا سوڈان غزہ یمن سیریا برما فلسطین کشمیر دے مسلماناں آزادی دی نصیب عطا فرما پاکستان دے گندے سیاستداناں تو نجات عطا فرما پاکستان دے جڑے مخلص ہیں دی غیب تو مدد فرما کشمیر دے مسلماناں دی یا اللہ فلسطین دے مسلماناں دی غیب تو مدد فرما یا اللہ یا برما دے مسلماناں نے مولا کریم یمن دے مسلمان مولا کریم اپنے پیارے محبوب دے صدقے یا اللہ انہاں دی غیب تو مدد فرما انہاں مسلماناں پہ تاج اور مثبت بھی عطا فرما یا اللہ بے چین دلاں نوں چین عطا فرما یا اللہ بے نمازیاں نوں نماز پڑھنے دی توفیق عطا فرما یا اللہ بے روزگاراں نوں روزگار عطا فرما یا اللہ بے ہدایتیاں نوں ہدایت عطا فرما یا مولا کریم اپنے پیارے محبوب دے جوڑیاں دے صدقے دوستاں دے کاروبار دے وچ برکت عطا فرما یا اللہ جڑے بے اولاد نوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ جڑے میاں بیوی دے جھگڑے پڑیاں خرابیاں بے اتفاقیاں بھین بھراواں رشتہ داراں مولا کریم نوں اتفاق اور محبت عطا فرما یا پروردگار عالم اپنے حبیب دے جوڑے صدقے جڑے بیٹیاں دی خواہش رکھدے انہاں نیک اور صالح بیٹے عطا فرما دے یا مولا کریم کل عالمین دی بچیاں تے اپنی رحمت و کرم و فضل فرما کل عالمین دی بچیاں نوں شرم و حیا عطا فرما یا اللہ انہاں صدقے میرے بچیاں نے میرے ودی صدقہ جاریہ بنائے ہر آفت ہر مصیبت تو محفوظ فرمائی یا اللہ انہاں دی آخرت میں بھی سونا کری دنیا میں بھی سونا کری یا اللہ انہاں علم نافع عطا فرمائی یا اللہ میری بیٹی نوں شرم و حیا عطا فرما یا اللہ کل عالمین دے بچیاں دی رشتیاں دی کو بہتر ثواب پیدا فرما دے یا اللہ انہاں دے رشتے بھی بہتر ثواب پیدا فرمائیں یا پروردگار عالم اپنے حبیب دے جوڑے صدقے میری کالج صحت تندرستی دے والد نوں یا اللہ میری مشیراگان نوں صحت تندرستی عطا فرما دعا دا اوشر نوں صحت تندرستی عطا فرما میری مشیرہ دے گھر والے نوں صحت تندرستی عطا فرما یا اللہ میری والدہ ماجدہ نوں صحت کلی عطا فرما یا اللہ انہاں دی صحت انہاں دی عمر چ برکت عطا فرما انہاں دا سایہ سایہ دیر ہو قیامت دے رکھی یا اللہ میری گھر والی دے ہمشیراگان یا پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا اللہ انہاں دے کاروبار دی برکت عطا فرما یا اللہ انہاں نوں بھی نیک اور صالح اولاداں عطا فرما یا اللہ انہاں دے بھائیاں تے بھی اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ سرفراز نوں بھی صحت کلی عطا فرما یا اللہ سرفراز دی صحت عمر برکت عطا فرما یا پروردگار عالم ظہیر دے والدین نوں صحت تندرستی عطا فرما جی دادی دادے درجات دی بلندی عطا فرما دی گھر والے دے والدہ درجات دی بلندی عطا فرما یونس صاحب دے خاندان دے جتنے بھی دنیا سے فرما دے سب دے درجات دی بلندی عطا فرما ساری دے درجات دی بلندی عطا فرما عمر دے جننے خاندان دے نصیر دے جننے خاندان دے عثمان دے جننے خاندان دے دنیا سے فرما دے مولا کریم سب دے درجات دی بلندی عطا فرما یا اللہ شعیب دی والدہ دی درجات دی بلندی عطا فرما امام دی درجات دی بلندی عطا انہاں دے خاندان دادی دادے درجات دی بلندی عطا فرما اے مشتاق دے والدین دے سسر دی درجات دی بلندی عطا فرما حاجی پرویز صاحب مولا کریم انہاں دے والدین انہاں دے بھائی انہاں دی گھر والی دے مولا کریم والدہ مالدہ انہاں دے درجات دی بلندی عطا فرما یا اللہ طیب دی گھر والی دے والد دے درجات دی بلندی عطا فرما انہاں بچیاں دے جو بھی خاندان دے دنیا فرما کے سب دے درجات دی بلندی عطا فرما یا اللہ سب دی اگے دی منزل آسان فرما یا اللہ جن دوست پڑھ کے دیندے جنہاں وقت پڑھ کے دیندے جنہاں نیت پڑھ کے دیندے مولا کریم تو سب نے جاننا سب دے درجات دی بلندی عطا فرما سب دی روحاں نوں سہل ثواب کر دے یا اللہ سب تے اپنی رحمت و کرم و فضل فرما یا اللہ کریم ہے رحیم ہے اپنے محبوب محسن دی والدہ دے سورے دے درجات دی بلندی عطا فرما یا پروردگار آصف فریدی دے والدین دے درجات دی بلندی عطا فرما یا اللہ فیصل دے والدہ مولا کریم دے درجات دی بلندی عطا فرما دے والد دے درجات دی بلندی بھی عطا فرما یا اللہ دے بھائی دے خاندان دے جتنے دنیا سے فرما گئے دی خالہ مولا کریم سب دے درجات دی بلندی عطا فرما یا مولا کریم اپنے پیارے محبوب حاجی نواز صاحب دے جتنے خاندان دنیا سے فرما گئے مولا کریم عمران حیدر دی خاندان دے جتنے دنیا سرفراز شاہ مولا کریم دے خاندان دے جتنے دنیا سے فرما گئے مولا کریم
سب دے درجات دی بلندی عطا بنیامین دے جنہیں خاندان دے مولا کریم سب دے درجات دی بلندی عطا فرما یا پروردگار جنہیں دوست میں تشریف جاندے جو بھی انہوں نے خاندان دی دنیا سے فرما گئے سب دے درجات دی بلندی جمیل دے والدین دے درجات دی بلندی بھی عطا فرما یا مولا کریمہ اپنے محبوب دے صدقے سب دی اگنیاں منزل آسان فرما کربٹ سرکار سے ہم پڑوس نصیب عطا فرما یا اللہ میرے والد گرامی رحمت اللہ دی قبر تے کروڑا ہاں رحم عطا فرما یا اللہ کروڑا ہاں رحم عطا فرما یا اللہ کروڑا ہاں رحم عطا فرما میری والدہ ماجدہ نو صحت کلی عطا فرما انہاں دا سایہ سڑا دیر و قیامت ایم رکھی یا اللہ میرے بچے اندر بہتر مستقبل عطا فرما دے یا اللہ ہر غیر دی محتاجی کو محفوظ فرما دے یا اللہ انہاں نے علم نافع عطا فرما یا اللہ میری بیٹی نو شرم و حیا عطا فرما یا اللہ جڑے بھائی پریشان بچیاں دے پیڑاں دے رشتیاں باتی یا اللہ انہاں دے رشتیاں دے آسانی پیدا فرما بنیامین دے مشیرگان دے رشتیاں دے آسانی پیدا فرما یا اللہ دی پریشانی دی تکلیف نو دور فرما یا اللہ انہیں اتفاق اور محبت عطا فرما اودے والدہ عوام نو صحت تندرستی عطا فرما یا اللہ جڑے مقصد ان کی کامیابی نصیب عطا فرما یا اللہ فیصل دی والدہ نو صحت تندرستی دے فیصل نو صحت تندرستی عطا فرما یا میرے پیر و مرشد دے درجات دی بلندی عطا فرما یا اللہ پیر ویس نو صحت تندرستی عطا فرمائی نہ پائیں نہ پچ اتفاق اور محبت عطا فرمائی میری مشیرہ گان دیاں پریشانیاں میں دور فرما یا اللہ انہاں دے مسائل انہاں دے بچیاں دے رزق وچ برکت عطا فرما یا کریم ساڈے امپریشن نوں ترقی عطا فرمائی یا اللہ ساڈے مال دولت دی برکت عطا فرما یا اللہ اس ذکر دی محفل نوں شاد آباد رکھی یا اللہ جویں آج تک اپنے پیارے محبوب دی رحمت اپنا فضل فرماندا رہیا مولا کریم اگے بھی ساڈے جنہاں تک سار لکھیری یا اللہ سانوں ذکر کرنے دی توفیق دئی رکھی یا اللہ اپنی پاک بارگاہ چکنے دی توفیق دئی رکھی یا اللہ اپنے پیارے محبوب دی پاک بارگاہ درود شریف دے نذرانے پیش کرنے دی توفیق دئی رکھی یا اللہ برے لوگاں دی محفل کو محفوظ فرما چنگے لوگاں دی صحبت عطا فرما یا اللہ انہاں چوں کری سانوں جنہاں تے تیرا انعام ہے سانوں ساڈے حال تے نہ چھڈ یا اللہ سانوں اس طرح دا انسان بنا دے جس طرح تو تیرا محبوب چاہندا ہے یا پروردگار انہاں دی الفت اور محبت عطا فرما جنہاں دی روزے محشر بھی کام آوے یا کریم عافیت نال خاتمہ بالایمان مرگ تو پہلا سرکار دے رسول دا دیدار نصیب عطا فرمائے یا مولا کریم اپنے پیارے محبوب دے صدقے سانوں قبر دے عذاب تو محفوظ فرمائی دوزخ دے عذاب تو محفوظ فرمائی ساڈیاں قبراں نوں مولا کریم اپنے پیارے محبوب دے ذکر پاک نال روشن فرمائی روزے محشر سرکار دی ساری امت نوں بغیر حساب و کتاب جنت الفردوس عطا فرمائی یا مولا کریم اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ مردیاں ایمان نصیب عطا فرمائی ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب اصحاب المیزان استغفر اللہ ربی من کل ذنب وتوب علیہ یا مولا جنہاں دوستاں لنگر شریف کا اہتمام کیتا مولا کریمہ صرف اور صرف تیری خوشنودی تیری رضا حاصل کرنا چاہتے ہیں یا اللہ تو انہاں نے راضی ہو جا یا اللہ انہاں دے مال دولت دی برکت عطا فرما یونس نوں نیک اور صالح بیٹا عطا فیصل نوں بھی نیک اور صالح عامر نوں بھی نیک اور صالح بیٹا راز نوں نیک اور صالح بیٹا عطا فرما اور بھی جننے دو جنہاں نے کہا مولا کریم رائیاں نہیں بچیاں یا اللہ انہاں نوں بھی اولاد عطا فرما یا اللہ انہاں دی گوداں بھی ہریاں کر دے یا اللہ انہاں دی مشکلاں بھی آسان فرما دے یا اللہ انہاں نوں خوشیاں عطا فرما یا اللہ تیرے نیک بزرگاں دے بڑے پرانے خدمت گزار نوں یا اللہ انہاں دے اپنی رحمت کرم فضل فرما کے انہاں دی بچیاں نیک اور صالح اولاد عطا فرما دے یا پروردگار عالم تو کریم ہے تو کریم ہے تو رحیم ہے یا اللہ جنہاں بچیاں دے واسطے رشتیاں دی پریشان والدین یا اللہ انہاں دی رشتیاں آسانیاں پیدا فرما دے یا اللہ بشرا دے معاملات دی پریشانی دی والدہ نوں بھی صحت تندرستی عطا فرمائی اودی بچی دے رشتے مولا کریم آسانیاں رکھی ہر بری نظر تو محفوظ فرمائی یا اللہ جس مقصد نوں گئی یا اللہ انہوں کامیابی نصیب عطا فرمائی یا پروردگار عالم اپنی کریمی دے صدقے اپنی رحیمی دے صدقے جنہیں بھی منو دعاواں تے آکھیا مولا کریمہ جو بھی انہاں دے مقاصد تو سب جاننا پروردگار سب دی نیک دلی مراداں پوریاں فرما یا اللہ سلیم دی بچیاں نوں شرم و حیا عطا فرما سلیم دے بچیاں دے مولا کریم روزگار دے بہتر ثواب پیدا فرما یا اللہ انہاں دے بچیاں نوں آباد بھی کر یا اللہ انہاں نوں اپنی اتفاق اور محبت بھی عطا فرما یا مولا کریم یا مولا کریم یا مولا کریم یونس دے بھائی نوں صحت تندرستی دے یا پروردگار عالم اپنی رحمت و اپنا کرم و فضل فرما یا اللہ مشتاق دے ٹبر نوں صحت تندرستی عطا فرمائے یا اللہ نوشین دی والدہ نوں صحت تندرستی دے والدہ نوں صحت تندرستی دے یا دے بچیاں نوں نیک کریم مولا کریم اودے وی نیک مقاصد پوریاں فرما انہاں اتفاق اور محبت عطا فرما یا مولا کریم مشتاق دی بچیاں مولا کریم انہاں دے بہترین مستقبل عطا انہاں دی بے اتفاقیاں دور فرما کے اپنے اتفاق اور محبت عطا فرما شبیر دے کاروبار رزق یونس دے کاروبار بنیامین دے کاروبار رزق عمران حیدر دے کاروبار سربراہ مولا کریم سب دوستاں دے کاروبار رزق برکتاں بابر نوں صحت تندرستی دے بچیاں دے روزگار دے بہتر ثواب پیدا فرما یا اللہ اودی مشکلاں اودی گھر والی دے مولا کریم جننے بھی خاندان دے والدین انہاں دی درجات دی بلندی بھی عطا فرما اودے پیر و مرشد دی زندہ پیر دی درجات دی بلندی عطا فرما یا اللہ ساری محفل دا ثواب بالخصوص حضور خواجہ حمید الدین سیاگی
دی روح پاک نو سہل ثواب کردے ہیں یا اللہ انہاں دی درجات دی بلندی عطا فرما یا اللہ انہاں دی درجات دی بلندی عطا فرما یا اللہ انہاں دی درجات دی بلندی عطا فرما اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب بحق لا اله الا الله محمد رسول الله صلی اللہ علیہ وسلم برحمتک یا ارحم الراحمین اللہم صل صلی علی نبینا صلی علی محمد